25واں دن ہے اس جنگ دا، جو کہ مکن دا ناں نہیں لے رہی۔ گل بات ایہہ سنن چ آ رہی ہے کہ جیہڑے مذاکرات نیں، اوہناں دی کوئی جیہڑی سچویشن ہے، اوہ بندی پئی ہے۔ مختلف علاقائی ممالک اور ثالثاں نے ایران دی جنگ بندی دے حوالے نال تجاویز پیش کیتیاں نیں، جس دے جواب دے وچ ایران نے آپدیاں شرطاں فیر واضح طور تے رکھ دتیاں۔ سب توں پہلی شرط ایہہ ہے کہ جنگ دوبارہ شروع نہ ہون دی واضح اور قابل عمل جیہڑی ضمانت ہے نا، اوہ سانوں دتی جاوے۔ دوسری شرط ایہہ ہے، ایران نے خطے دے وچ موجود جیہڑے امریکی فوجی اڈے نیں، اوہناں دی بندش دا مطالبہ کیتا ہے۔ ایران دا ایہہ مننا ہے کہ غیر ملکی فوجی موجودگی جیہڑی ہے، اوہ خطے دے وچ کشیدگی اور عدم استحکام دی سب توں وڈی وجہ ہے۔ تیسری شرط ایہہ ہے کہ ایران نے جنگ دے دوران ہون والے جیہڑے نقصانات نیں، اوہناں دے ازالے واسطے وی ہرجانہ ادا کرن دا مطالبہ کیتا ہے۔ ایران نے آبنائے ہرمز واسطے اک نواں قانونی نظام نافذ کرن دا مطالبہ کیتا ہے۔ ویسے دیکھیا جاوے تاں ایران دیاں شرطاں بالکل جائز نیں۔ ایران نے ایہہ چیز وی واضح کیتی ہے کہ اسی ایہہ جنگ شروع نہیں کیتی، ایہہ جنگ جیہڑی ہے اوہ امریکہ اور اسرائیل نے شروع کیتی ہے، اسی تاں صرف اوہناں نوں جواب دتا ہے اور جیہڑے نتائج نیں اوہ اوہناں نوں بھگتنے پینے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ امید کردی ہاں کہ جنے وی مسلمان ہیگے آ پوری دنیا دے وچ، اوہناں دی عید جیہڑی ہے اوہ نو ڈاؤٹ اک اداسی تاں ہیگی ہے، کیونکہ مشرق وسطیٰ دی جیہڑی صورتحال ہیگی ہے اوہدے کرکے، لیکن فیر وی اپنے جیہڑے گھر والے ہوندے آ، رشتہ دار ہوندے آ، دوست احباب ہوندے آ، اوہناں دے نال مل بیٹھن دا جیہڑا موقع ملدا ہے، اوہنوں تسی خوب انجوائے کیتا ہوئے گا۔ جیہڑی مشرق وسطیٰ دی جیہڑی صورتحال ہے، اوہدے بارے چ ہی اج دا ولاگ کردے ہاں۔ اج 25واں دن ہے اس جنگ دا، جو کہ مکن دا ناں نہیں لے رہی، لیکن گل بات ایہہ سنن چ آ رہی ہے کہ جیہڑے مذاکرات نیں، اوہناں دی کوئی جیہڑی سچویشن ہے، اوہ بندی پئی ہے۔ ایران نے موجودہ جنگ دے خاتمے واسطے اک اپنی منظم، اک جامع جیہڑی سٹریٹجک ہے نا پوزیشن، اوہ اختیار کیتی ہے۔ اسی بارے چ اج دا ولاگ کردے ہاں۔ ایہہ جیہڑی ایران دی جامع سٹریٹجک پوزیشن ہے، ایہدا اختیار کرنا اور اس سلسلے دے وچ جیہڑے چھ اہم نکات نیں یا چھ اہم جیہڑیاں شرطاں نیں، سمجھ لو کہ چھ اہم شرطاں پیش کیتیاں گئیاں نیں، جنہاں دے وچ اک نویں قانونی اور سیکیورٹی فریم ورک the حصہ جیہڑا نا اوہنوں قرار دتا جا رہیا ہے۔ ایران دے اک سینئر اہلکار نیں، جنہاں دا نام ہجے تک جیہڑا نا اوہ ظاہر نہیں کیتا گیا، اوہناں نے دسی ایہہ چیز کہ مختلف علاقائی ممالک اور ثالثاں نے ایران دی جنگ بندی دے حوالے نال تجاویز پیش کیتیاں نیں، جس دے جواب دے وچ ایران نے آپدیاں شرطاں فیر واضح طور تے رکھ دتیاں۔ مطلب ظاہری گل ہے، جیہڑے ہور دوسرے ممالک نیں، اوہناں نے آکھیا ہوئے گا کہ بھئی آہ ویکھو، بس کر جاؤ، ٹھیک ہے۔ اور ایران نے آکھیا کہ ٹھیک آ بھائی، اسی بس کرن نوں تیار ہاں، ساڈیاں ایہہ چھ شرطاں نیں، ایہہ شرطاں من لو اور اسی جیہڑا نا اوہ رک جانے آں۔ ہن شرطاں کیہڑیاں نیں؟ سب توں پہلی شرط ایہہ ہے کہ جنگ دوبارہ شروع نہ ہون دی واضح اور قابل عمل جیہڑی ضمانت ہے نا، اوہ سانوں دتی جاوے، تاکہ خطے دے وچ پائیدار امن قائم ہو سکے اور کسے وی غیر متوقع کشیدگی دے امکانات جیہڑے ہیگے نیں، اوہ ختم ہون۔ ایران دا موقف ہے کہ امن دی جیہڑی حقیقی ضمانت ہے نا، اوہدے بغیر کسے وی عارضی معاہدے دا کوئی لینا دینا ہی نہیں ہیگا۔ کوئی عارضی معاہدہ کوئی وقعت ہی نہیں رکھدا، اوہدا کوئی فائدہ ہی نہیں ہیگا۔ دوجی شرط کیہڑی ہے؟ دوسری شرط ایہہ ہے، اوہدے تحت ایران نے خطے دے وچ موجود جیہڑے امریکی فوجی اڈے نیں، اوہناں دی بندش دا مطالبہ کیتا ہے، تاکہ غیر ملکی مداخلت دے امکانات گھٹ ہون اور علاقائی خودمختاری مضبوط ہووے۔ ایران دا ایہہ مننا ہے کہ غیر ملکی فوجی موجودگی جیہڑی ہے، اوہ خطے دے وچ کشیدگی اور عدم استحکام دی سب توں وڈی وجہ ہے۔ تیسری شرط ایہہ ہے کہ ایران نے جارح قوتاں نوں، جیہڑیاں ہیگے ظالم قوتاں نیں، ایہناں نوں پچھے ہٹاؤن دے نال نال جنگ دے دوران ہون والے جیہڑے نقصانات نیں، اوہناں دے ازالے واسطے وی ہرجانہ ادا کرن دا مطالبہ کیتا ہے۔ ایران چاہندا ہے کہ اوہدے مالی اور انسانی نقصانات جیہڑے نیں، اوہناں دا ازالہ کیتا جاوے، اوہناں دی بھرپائی کیتی جاوے، تاکہ مستقبل دے وچ کسے وی قسم دی ناراضگی یا اگر دوبارہ تنازعہ ہوندا ہے یا اوہدے امکانات جیہڑے ہیگے نیں، اوہ گھٹ ہو سکن۔ چوتھی شرط جناب والا ایہہ ہے کہ سارے علاقائی محاذاں دے اتے جنگ دا مکمل خاتمہ ایہہ یقینی بنایا جائے۔ ایران دا موقف ہے کہ صرف اک محاذ دے اتے امن قائم کرنا ایہہ کافی نہیں ہے، بلکہ خطے دے ہر محاذ دے اتے کشیدگی گھٹ ہونا بہت ضروری ہے، تاکہ مستحکم، منظم اور جیہڑا واہوا دیر والا امن ہوندا نا، دیرپا امن، اوہ ممکن ہو سکے۔ ہن پنجویں شرط کیہڑی ہے؟ پنجویں شرط جیہدی وجہ توں ساری دنیا ہی پریشان بیٹھی آ، میرا کیمرہ مین وی بڑا پریشان بیٹھا، تیل دیاں قیمتاں بہت ودھیاں پئیاں نیں۔ اندازہ ہو گیا ہوئے گا۔ آبنائے ہرمز۔ پنجویں شرط ایہہ ہے کہ ایران نے آبنائے ہرمز واسطے اک نواں قانونی نظام نافذ کرن دا مطالبہ کیتا ہے۔ آبنائے ہرمز خطے دے تجارتی اور سمندری راستیاں دے واسطے انتہائی اہم ہے اور ایران چاہندا ہے کہ ایہدی سیکیورٹی اور جیہڑی آزادانہ نقل و حرکت ہے، اوہنوں یقینی بنایا جائے، تاکہ عالمی اور علاقائی جیہڑی تجارت ہیگی ہے، اوہ کسے وی صورت آؤن والے وقت دے وچ متاثر نہ ہووے۔ ہن آنے آپاں چھٹی، جو کہ آخری شرط ہے۔ اس شرط دے مطابق ایران نے ایران مخالف میڈیا سرگرمیاں دے خلاف قانونی کارروائی کرن دی اور اس طرح دے عناصر نوں ملک بدر کرن دی ضرورت دے اتے زور دتا ہے۔ اور ایران دا موقف ایہہ ہے کہ غیر ملکی میڈیا اور پروپیگنڈا عناصر جیہڑے نیں، اوہ نہ صرف داخلی سطح دے اتے انتشار پیدا کردے آ، بلکہ خطے دے وچ وی اوہ جیہڑی بدامنی ہے یا کہ جیہڑی کشیدگی ہے، اوہنوں مزید بڑھاوا دیندے آ۔ اس واسطے قانونی کارروائی اور ملک بدری بڑی ضروری ہے۔ اچھا، ایہہ جیہڑیاں ساریاں شرطاں نیں چھ، ایہناں ساریاں شرطاں نوں جیہڑی ایران دی اس خواہش نوں ایہناں اظہار کردیاں نیں کہ خطے دے وچ پائیدار امن اور سلامتی قائم کیتی جاوے اور کسے وی قسم نوں جیہڑا ہیگا نا، اوہ دوبارہ کوئی کشیدگی ہے، اوہدے امکانات نوں قانونی اور عملی طور دے اتے محدود کیتا جاوے۔ ویسے دیکھیا جاوے تاں ایران دیاں ایہہ چھ شرطاں بالکل جائز نیں۔ ایران چاہندا ہے کہ تمام فریقین جیہڑے نیں، اوہ واضح اور عملی اقدامات کرن، تاکہ نہ صرف جنگ بندی قائم رہوے، بلکہ مستقبل دے وچ خطے دے وچ مستحکم اور دیرپا امن دا اک جیہڑا فریم ورک ہے، اوہ وی مضبوط ہووے۔ ایران نے ایہہ چیز وی واضح کیتی ہے کہ اسی ایہہ جنگ شروع نہیں کیتی، ایہہ جنگ جیہڑی ہے اوہ امریکہ اور اسرائیل نے شروع کیتی ہے، اسی تاں صرف اوہناں نوں جواب دتا ہے اور جیہڑے نتائج نیں اوہ اوہناں نوں بھگتنے پینے۔ لیکن فیر وی اگر کجھ دوست ممالک ثالثی دا کردار ادا کردے ہے تے اسی رکن نوں تیار ہاں، لیکن آہ ساڈیاں چھ شرطاں نیں۔ اور ایران اپنے دفاع، علاقائی سیکیورٹی واسطے ہر ممکن اقدام کرن واسطے وی تیار ہے۔ سو سانوں کمزور نہ سمجھیو۔ ایہہ موقف ایران دی حکمت عملی، سیاسی مضبوطی اور خطے دے وچ آپدی سالمیت نوں یقینی بناؤن دی کوششاں دا اک عکاس وی ہے، جو کہ صرف جنگ بندی نہیں، بلکہ اک مستحکم قانونی اور سیکیورٹی دے نال نال مربوط امن دی بنیاد وی رکھنا چاہندا ہے۔ اور پوری دنیا نے دیکھیا ہے کہ ایران اپنے دفاع دے وچ کردا پیا جو کجھ وی کردا پیا۔ اور ایران کہندا ہے کہ جی اسی بار بار، بار بار ایہہ ظلم اور جبر اپنے اتے برداشت نہیں کر سکدے، سو لہٰذا اگر مذاکرات ہوندے ہے تے ساڈیاں ایہہ چھ شرطاں نیں۔ اچھا، جیہڑا اس توں اگلا ولاگ ہے، اوہ بڑا امپورٹنٹ ہے۔ پاکستان مخالف جیہڑے پروپیگنڈے سی، اوہ دم توڑدے پئے ہے اس اگلے ولاگ دے کر کے۔ اور جو عناصر خاص کر کے پاکستان دے وچ وی اور جیہڑے دشمن ہیگے نیں ساڈے، جیہڑے ایہہ سمجھدے سی کہ ایران جیہڑا ہے اوہدے نال کوئی وی نہیں کھڑا ہیگا اور پاکستان بڑا خاموشی دا کردار ادا کردا پیا، اس خاموشی وچ کی سی؟ فیلڈ مارشل عاصم منیر نے کی کیتا ہے؟ شہباز شریف نے کی کیتا ہے؟ پاکستان دا کی کردار ہے اس ساری صورتحال دے وچ؟ اس بارے چ آپاں گل بات کراں گے، لیکن اس توں اگلے ولاگ دے وچ۔ تہاڈے نال ملاقات ہوئے گی اس اگلے ولاگ دے وچ۔ اودوں لئی اللہ نگہبان۔